الاول دا دن حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے اور فجر دا ٹائم تے میرے آقا دے صحابہ مسجد نبوی چ جمع ہوئے نے میں تے آنا نبی دے صحابہ نو نیند نہیں پیندی ہوئے گی اس گل تو چین نہیں ہوندا ہوئے گا کہ آقا دی طبیعت نازاز ہے آقا دی طبیعت خراب ہے فجر دا ٹائم تو تے ستا ہونے نا نبی دے صحابہ فجر دا ٹائم تے مسجد کھچا کھاچ پری ہوئی ہے ادھر نماز ہو رہی ہے میرے آقا طبیعت ذرا سنبھلی ہے تے میرے آقا نے اسنا انج اپنے حجرہ مبارک دی چادر نو پڑا کیتا چادر پڑا کیتی تے صحابہ تے نظراں پئیاں صحابہ نماز پڑھتے نے پے میرا ابو بکر نماز پڑھا رہا تے میرے آقا ویکھ کے تے مسکرا پے میرے آقا اپنی امت نو اپنے غلاماں نو ویکھ کے تے مسکرا پے اور جانے جدو مالی اپنے باغ نو ہرا بھرا تے پھلدار ویکھے او خوشی نال آنسو نکل آندے نے میرے آقا نے ویکھیا اکھاں خوشی نال چمک اٹھیاں ہون گیاں تبسم فرما رہے مسکرا رہے اور در سے آبا ایک خطرہ سی نبی پاک جدوں این چادر اٹھائی نا صحابہ نو بڑی خوشی ہوئی پوری مسجد نبوی دی اندر خوشی دی لہر دوڑ گئی ہے میرے آقا دے صحابہ انہیں خوش ہوئے کہ خطرہ سی جدے نماز توڑ کے دے نبی پاک والمتوجہ نہ ہو جان ادھر صحابہ نماز پڑھ دینے پہ میرے آقا نے او چادر نو چھوڑ دیتا اے پردہ چھڑ دیتا اپنی جگہ تے آ گیا لاہوریو اس دے بعد دوبارہ میرے پیغمبر نے اس چادر نو نہیں اٹھایا اس رستے جو اس پردے نو پرا کر کے آقا مسجد نبوی چے آیا گردی سن اس دن دے بعد میرے آقا نے اس دوپٹے نو اس پردے نو پرا نہیں کیتا ادھر میرے آقا علیہ السلام جدو اندر چلے گئے وقت گزریا صحابہ نے نماز پڑھ لیں تے میرے پیغمبر دے دماد حضرت مولا علی شیر خدا میرے آقا دی تیمارداری واسطے چلے گئے آقا دے لاگے جا کے بہ گئے گل بات کی تینا باہر آئے باہر جناب لوگ انتظار کر دینے پہ حضرت عباس چچا سن حضرت عباس انتظار کر دینے پہ حضرت مولا علی نو ملے حرمان دینے ہاں بھائی علی کی حال آقا دا کس حال چھنے حضرت علی فرمان دینے آقا دی طبیعت قدرے ہون بہتر ہے آقا اگے نظر ٹھیک نے تے حضرت عباس فرمان دینے علی تے کندیاں تے ہاتھ رکھیا فرمایا علی اڑائے نظرہ سیٹ تے میری گل سن لینا ہائے ہائے حضرت علی نو سیٹ کیتا فرمان دینے یار علی میں بنو ہاشم دے لوگاں نو بڑی اچھی طرح جانا بنو ہاشم دے قبیلے دے افراد انہاں دی موت تو پہلے طبیعت بالکل بہتر ہو جاندی ہے جدوں طبیعت ٹھیک ہوندی ہے تے نال ہی موت دا پیغام آ جاندا ہے حضرت علی نو اینی گل کیتی حضرت علی بڑے جناب خوش خوش باہر آئے سن غمگین ہو گئے جدوں اینی گل دا پتہ لگانا ادھر لوگوں ٹائم گزریا ویلا گزردا گیا ٹائم لنگدا گیا ہے ادھر جناب حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا ادھر جناب نبی پاک دے کھول لے حضرت عائشہ کھول لے ادھر جناب سواد دا دن 12 ربیع الاول دا دن ادھر فجر تو بعد علی مل کے گئے سورج طلوع ہونا شروع ہویا ہے سورج طلوع ہون دے بعد میرے آقا دی طبیعت دوبارہ خراب ہون لگ پئی میرے آقا پہ بیماری بدن لگ پئی طبیعت زیادہ ناساز ہون لگ پئی ہے وقت گزردا گیا ٹائم گزردا گیا اور تاریخی روایات دے اندر آندا ہے میرے آقا اس طرح بعد بخار
بخاری دیاں روایتاں چ بھی موجود ہے میرے آقا تے 3 یمنی چادراں دتیاں گئیاں نے حضور نے اپنے اتے لیاں نبی پاک اس طرح اتنی بے چینی میرے محمد پاک نو بے چینیاں دل چ گھٹن ہوندی ہے میرے آقا چادر کدی اپنے چہرہ انور تے لے لیندے کدی آقا چہرے تو چادر لا دیندے کدی اتے لے لیندے کدی لا دیندے قریب ہی ایک پیالہ پیا پانی دا میرے آقا اتنے بے چین نے حضور اپنا دستے مبارک اس پانی دے پیالے چ رکھ کے بار بار اپنی پیشانی تے لاندے نے پے دن 12 ربیع الاول دائیں آقا بار بار پیشانی تے پانی لاندے نے پے اور لوگو وقت لنگ دے پہ نالے میرے آقا دعاواں کر دینے پہ آپ فرماندے نے اللہم انی سکرات الموت میرے آقا دعاواں کر دینے پہ اللہ موت دیاں سختیاں تو میں تیری پناہ طلب کرنا نالے آقا دعاواں کری جاندے کو رویل جے ہوندہ ہے حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ رات دا ڈیمے اے بات تاریخی روایات دیا گلہ کونوں دسن لگا وا حضرت فاطمہ اپنے بابا کو لے نالے آندیاں نے پا ہائے میرے بابا دیا تکلیفاں ہائے میرے ابو جی دیا تکلیفاں تے میرے آقا فرماندے نے فاطمہ پتر آج دے بعد تیرے ابو دیا ساریاں تکلیفاں مک جان گیاں آج دے بعد تیرے بابا دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں او در جناب بار بار دروازے تے دستک ہوندی ہے دروازہ کھٹک دائیں ہائے حضرت فاطمہ دیاں نے پتہ نہیں کون ہے جڑا بار بار دروازہ کھٹک ڈاندا ہے انہاں نوں پتہ بھی ہے میرے ابو جی آرام کرتے نے طبیعت خراب ہے اے بار پتہ نہیں کو اجمی کو عرابی آیا ہے ادھر میرے آقا فرماندے نے فرمایا فاطمہ آسمان تو جبریل امین آیا ہے فرماتے نے سونیا اپنی بیٹی نو دسو آج بار کوئی عرابی نہیں آیا آج بار کو اجمی نہیں آیا آج بار ملک الموت کھڑا ہے ملک الموت کھڑا ہے ہائے ہائے موت دا فرشتہ کھڑا ہے سونیا دسو نا اے ملک الموت کدی کسے دیا اجازت نہیں لیا کردا اے کدی کسے کو پوچھ کے نہیں آیا کردا پر اللہ پاک نے فرمایا سی او ملک الموت گل سن لے جدوں میرے پیغمبر دے لاگے جاویں نا میرے محبوب دے بیڑے جان تو پہلا میرے محبوب کو اجازت لویں اجازت ملن دے اندر جاویں نا اجازت ملن تے اون جی بار آ جاویں اون جی واپس آ جاویں ہائے ہائے آقا فرماندے نے فاطمہ پتر آج بار کو عرابی نہیں آیا آج بار کو اجمی نہیں آیا آج تے بار او آیا ہے جیڑا بچیاں نو یتیم کر جاندا ہے آج او آیا ہے جیڑا بڑھے ماں باپ کو جوان پتر لے جاندا ہے کھو کے لے جاندا ہے آج بار او آیا ہے جیڑا معصوم بچیاں کو ماما دا سایہ کھو کے تے لے جاندا ہے آج او آیا ہے جیڑا معصوم کلیاں رانیاں تتیاں کو باپ دا سایہ اٹھا کے لے جاندا ہے آج تے بار ملک الموت آیا ہے ادھر اجازتاں دے دتیاں 12 ربیع الاول دا دن تے میرے آقا نالے فرماندے نے بے حضرت اماں جی عائشہ فرماندیاں نے نبی پاک نے اپنا سر مبارک اس طرح میری گود چ رکھیا ہویا گود امی عائشہ
گودے امی عائشہ سر مبارک میرے محبوب دا آخری وقت دے تے اماں جی عائشہ فرماندیاں نے اس طرح میرے ویر عبد الرحمن بن نبی بکر اس طرح اندر آئے نا جدو اندر آئے تے مسواک کر دے سن پہ آقا نے انج ویکھیا وقت زیادہ ہو جاتے تر گزر کرے آج یار میں گل مکمل کرنی جانا وا ادھر جناب والا نبی پاک دیاں نظراں پیاں اے مسواک کر دے پیا میرے آقا نو مسواک نال پیار بڑا سمجھے تے میرے آقا ویکھی جاندے نے پے تکی جاندے نے پے اماں جی عائشہ میرے پیغمبر دی وفاواں والی بیوی سمجھ گئی کہ آقا مسواک کرنا چاہ رہے نے اپنے ویر نو بلایا مسواک لئیے مسواک لے کے تے آقا نو دتی میرے آقا کو کیتی نہ گئی فرمایا ہے جائنو نرم کر کے دینا انو نرم کر کے دے اور لوگو اینی بیماری میرے پیغمبر دے کہ مسواک نہیں چبائی جا رہے حضرت امی عائشہ نے مسواک اپنے دندہ چے رکھ کے چبا کے تے نرم کر کے اپنے آقا اپنے سر دے تاج نو بیج کیتی ہے اے لعاب بھی جمع ہو گیا اعزاز عائشہ ہائے ہائے نبی پاک نے مسواک کیتی ہے حضرت اماں جی عائشہ فرماندیاں نے چاشت دا ٹیمے تے آقا نے اس طرح اپنا ہاتھ مبارک شہادت والا اس طرح زمانہ دی طرفے کیتا ہویا ہے نال میرے آقا فرماندے نے پہ اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اماں جی عائشہ فرماندیاں نے اے پڑھ دیاں آہستہ آہستہ نبی پاک دا ہاتھ نیچے ہونا شروع ہو گیا تے فاطمہ حضرت فاطمہ لاگے بیدیاں نے پیاں ادھر حضرت عائشہ فرماندیاں نے میں سمجھ گئی کہ آج میرا سہاگ اس جگ تو رخصت ہو گیا آج میرا سہاگ اس کائنات تو رخصت ہو گیا ہے آج عائشہ دے سر تے تاج محمد کریم اس جگ تو چلے گئے چاشت دا ٹائم 11 ہجری 12 ربیع الاول سوار دا دن لوگو حضرت عائشہ فرماندیاں نے میں سمجھ گئی کہ آج بلال دے آقا اس جگ تو رخصت ہو گئے نے نبی پاک اس جگ تو چلے گئے حضرت سیدہ فاطمہ اللہ کے بے کے تیاں زبان دیاں نے پیاں روندیاں نے پیاں اور لوگو لاہور والے مدینے چے کوہرام مچ گیا انج خبراں پھیلیاں کہ آقا اس جگ تو ٹر گئے نبی دے پروانے کو منن نو تیار نہیں وہ اپنے حواس کھو بیٹھا ہے کوئی جناب کسے کونے چ لگ کے تیاں زبان دے پیا کوئی کسے کونے چ لگ کے تے روندے پیا ہائے ہائے